ابو ذر دا نام ہے مینگن آلیا پگلا کو سڑ دیتی ماتم کر کے آدھا او سارے قافلے والے واپس آ جاؤ صحابی دی دیجے رل کے انہاں ابو ذر دی قبر بنائی بچی نے محفوظ مقام تے پہنچایا روندی ہے 11 محرم ٹبیاں چ بہ کے دی ٹر جو جے ابو ذر دی دھی پیو دفنا لیندی ہے میں تے حسین دی دیاں نا سجاد میں بھی بواں گی راج کسے نو میں بھی دساں گی میں مہر نبوت دے سوار دی دیاں جگر تے ہاتھ رکھ کے دن ٹر چلیے کسے نے سننا بندیاں صحابیاں دیاں دیاں دا احترام کیتا ہی نبیاں دیاں دیاں دا کدی نہیں کسے احترام کیتا اے پھر معصومہ نویں اٹھایا گیا بعضیاں روایتیں ایسی ہوندیاں نے جڑیاں پڑھ کے سوچی دے اگوں کی میں پڑھنیاں قسم بخدا معصومہ نو ماں دے اٹھ نال نہیں بٹھایا ہر بچے نو پوچھ دیں تیری کیڑی ماں ہے اینج سٹ دیاں بچے ایک واحد مبلغہ حسین دی ماتمدار دی ہے جنہوں 11 محرم کربلا دے ٹبیاں چوں وکھرے تے بدتمیز اٹھ دی کڑتے بٹھایا نہیں گیا لٹایا گیا وہ تو رسیاں نال بندے بابا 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 کر دی شام آ گئی روندیاں ساریاں سب تو زیادہ رون علی حسین دی دھی آئی میرے کو پوچھو تے شام فتح کر گئے نے حسین دی دھی دے وین ہلدی ای شام بے غیرت گھبرا گیا سجاد زلزلہ کیوں آمدہ ہے فرمائے میری بہن روندی چپکے میں کر دی فرمائے بابے دا سر دے اس سے وین دا حکم بانی دا وہی وین کر لگا پھر نہیں روئے گی فرمایا او بے دردہ دھی پیو دا کٹیا سروے کے زندہ رہنے تے رونے جا لے جا حسین دا کٹیا سر پتر دے ہتھاں تے آیا جی میں کاری قرآن نو چاندہ ہے کڑیاں لی رہ لتے قرآن ناطق دا سارا ٹر دے زندان نچائے سب تو پہلے جس بی بی دی نظر پہیے نا مسافر شام ویکھے سارا حسین تلیاں دا ٹیک سہارا لے کے اٹھ کے دی اٹھو ساریاں کھڑیاں وہ مہر نبوت دا سوار آ گیا ہر بی بی اٹھی بسم اللہ وے اکبر دا بابا وے علی قاسم دا بابا میں چاہواں اتھے سجاد رت رو کیا دے نہیں اماں صرف معصومہ ملنا کیوں فرمائے میں وعدہ کر رہا ہوں سوائے میری بہن دے حسین دے سر میں کوئی نہیں ہاتھ لائے اس لئے آسمان الموں کر کے دی میرا اللہ جی میں توں راضی ہے میں انہی راضی سکی بہن بھیرا دا کٹیا سر سامنے تے حق نہیں پلا سکتی توں دس نہ رونا چاہیے یا ہسنا چاہیے ہر کسے دی فیرون نگاہے ہن حالات ویکھاں دھی ملدی کیویں بابا آدھا شیعہ سنیاں و شام دا زندان سجاد سر لے کے بابے دا جی میں قریب آئین کھلوتی رہی ہے 5 قدمان دے ویتھائی بابے دا سر دور آئی معصوم جان پئیے سجاد دی آواز آئیے اٹھنا بابا ملن آیا نکے نکے ہاتھ بن کیا دی کتھے لکھے ہے پیو ملن آوے دھی نہ کھلوئے تیری قسم سجاد میں بڑی کوشش کی ہے میں نے اتنا ٹرایا نے میں 4 سالہ چ بڑھڑی ہو گئی ہڈیاں پانی ہو گئی سر دیوال سفید ہو گئے ملنا کوئی نہیں ایک واری بابے دا سر دے میں کوئی ادھار لانا جڑے شیعہ گھرانے نال ماتمی جھولیاں جو جمعے ہو کیڑا ادھار فرمائے ساری زندگی میں بابا دے سینے سے ستیاں 1400 میل لتھکا ہویا بابا ایک واری سر دے میں پیونو سینے تے سماؤ میگنا لیا قیامت دا منظر آئی انہا للہ پڑھ کے سجاد بابے دا کٹیا سر معصومہ دے ہتھاں تے رکھے ہیں سنیے شیعہ تیرے مذہبان آزاکری نہیں اگر تیری جھولی دی کھیلیے تو دی دے پیار تو واقف ہے رکھ اپنی دینو ذہنی پیو دا کٹیا سر سامنے آوے کیڑی حالت ہوندی ہے بچی دی این ویکھے سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے جیڑا پہلا وین کیتے میں نہ لیا ہائے تے ہر بندے دی نکلنی چاہی دیئے پہلا تے اچھا وین کر کیا دیو جنت دیاں پوشاکاں پاونا لیا ایک واری دھی دی پوشاک وے اور جبریل دے پرا تے سمنا لیا کدی دھی دا بستر وے رو رو کے پیا دیئے دھی رول گئی علامہ
اللہ مان بھائی میں صدقے آواں مک گئی میری مجلس دھی دا پیار بچپن وچ پیو نال زیادہ پتر دا پیار فطرتاً ماں نال زیادہ تسی ویکھیا اسی تسی تھک کے آئے ہو گھر تہاڈی چھوٹی دھی باقی دیاں پتراں تو آخری چھوٹی دھی 4-5 سال دیئے دھی دی فطرت دنے کسے جھنکے کسے مارے گل دل چ رکھے سکے بھرا کو یا کھے دل چ بابا راتی بابے نو میں دے سنگ تو دیر پہنچے تیری دھی تیرے انتظار چے بابا آوے میں بابے نو اے بھی گل دسنی ہے تو تھکے آئے دھی نو کوئی پرواہ نہیں میرا بابا تھکے ہے بھوکے یا کسے دھی اپنی گلاں سنان واسطے پہلے بابا میری سنو میرا پتر پانی نہیں بابا پانی بعد ہی پینے پہلے میری سنو کیوں ہے میرے پتر نو بابا تسی گھر کوئی نہ ہو آج میں اممہ مارے بلاؤ اممہ نو پوچھو اس میں کیوں مارے میں گنا لیا کدی سوچی ماں دی شکایت دی پیو نو کیوں لین دی قرآن دی قسم شکایت اتھے لگ دیئے جتھے پیار ڈھیر ہوئے میں گنا لیا قیامت دا منظر آئی شام دا زندان آئی مدتاں دی نکھڑی دے سامنے بابے دا سارا ہے جڑی پہلی شکایت لائیا دیئے بابا تیرے بعد شمر میں نے بڑا مارے بابا میں نے سارے راہ مرین دے آئین بابا ایدہ ہاتھ آفرین بھائی آفرین بابا ایدہ ہاتھ بڑا بھاری ایدہ ہاتھ دے لوہے دی مندری آئی بابا میں سنگنا مارے ہیں میرا چبڑا زخمی ہو گیا دیگ اللہ کر دیا یہ مظلوم میں اول دیاں مظلوم میں کائنات دیاں اکھا کھلیاں میرا پتر میں دکھ سنا رو رو کے پیا دیے بابا ادن آئے جدن دھی دے سامک گئے آگے کچھ میں تو سن لے کچھ میرے دکھ میرے گواہاں کل پوچھ لے میں گنا لیا شبیر دی آواز آئیے کون ہے زندانی تیرے گواہ جدے کلو تیرے دکھ پوچھا سجاد یا باکر پھوپھی وڈی یا چھوٹی قرآن دی قسمیں ساریاں شکایتاں دی پیوں جھولی کیتیاں نے